جدو مرد دلہ بن جاتا ہے عورت پردے چ کیویں رہ سکتی؟ مرد بے غیرت ہوے عورت حیا وچ کیویں رہے گی؟ مرد سر دا سائیں ہے، سیانے آندے نے افسر ٹھیک ہوے تے عملہ ٹھیک رہندا ہے، افسر خراب تے جناب عملہ کیویں جناب ٹھیک رہ سکدا ہے؟ اللہ قرآن وچ فرماندا ہے الرجال قوامون علی النساء، صرف وردی تھر سید جنوں آندے جے انہیں بھی آخیا جی او بیبیو میں تے سکول نہیں کھولنے، میں مردوں دے کھولاں گا، یہ تے آپ ہی کھول لین دے۔ کی مطلب جدو مرد دلہ بن جاتا ہے عورت پردے چ کیویں رہ سکتی؟ مرد بے غیرت ہوے عورت حیا وچ کیویں رہے گی؟ مرد سر دا سائیں ہے، سیانے آندے نے افسر ٹھیک ہوے تے عملہ ٹھیک رہندا ہے، افسر خراب تے جناب عملہ کیویں جناب ٹھیک رہ سکدا ہے؟ اللہ قرآن وچ فرماندا ہے الرجال قوامون علی النساء، مرد عورتاں دے اوتے افسر نے، حاکم نے، مرد ہون جدو عورت افسر بن جائے اس ویلے سمجھ مرد مرد ہی نہیں رہا، مرد خسرا بن گیا تے خسرے دے اتنے رن چڑھ جاندی، خسرا رن دے اگے لگ، رن دے پیچھے تے رن خسرے دے اگے۔ ساڈا کلندر لاہوری اقبال بولیا بابا قوم خسرے دا ذکر تے اج میں کر بیٹھا تے کلندر دا ذکر کرا جو غیرت والا جنا سی، ذرا بولو اے سبحان اللہ۔ ساڈا کلندر اقبال فرماندا ہے شیخ صاحب بھی تو پردے کے کوئی حامی نہیں، مفت میں کالج کے لڑکے ان سے بدظن ہو گئے، بعض میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف، پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے۔ اقبال فرماندا ہے سکول دے لڑکے مولوی صاحب نال لڑ پے، مولوی صاحب آپ پردے دی گل کیوں پیا کرنے؟ رنا پردے کرن گیا ساڈی عیاشی کیویں ہوے دی؟ مولوی صاحب آپ پردے دی گل نہ کری، علامہ اقبال آندا ہے پر مولوی صاحب ہی ہن اگلے دن صاف کہہ چھڑیا ہے۔ علامہ اقبال سکول دے لڑکیاں نو جواب پہ دیندا ہے، آندا او سکولی بغیر تو کیوں پہ لڑدے جے مولوی صاحب نال؟ مولوی صاحب بھی کل تقریر دے اندر کہہ چھڈیا ہے، کی کہہ چھڈیا ہے؟ بعد میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف، پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے۔ آخر مولوی صاحب نے تقریر کردیا صاف چاہ کے وہ پردہ ہوئے کس تو جب رنا کہ تو پردہ کرن مرد ہی رن بن گئے نے۔ اور سنو میں قسمیہ پیان میں آزمایا سانو رنا ویکھن تے پردے کرن لگ پیندیاں نے، ویندیاں جان منہ پرا کر لین پردے سٹ لین گیا تے سکولیاں نو ویکھن نا تے جڑا پردہ ہوتا ہے وہ بھی چک لیندیاں نو آندیاں ہے تے ساڈے نال دا ہی ہے نا، وہ سگوں ہور چوڑیاں ہو جاندیاں۔ میں تسمیہ بیان داڑھی پگ والا بندہ اس سادے لباس والا بندہ عورت نو ٹکر جاوے، عورت بھج بھج کے پردہ کرے گی، پینٹ شرٹ والا ٹکر جاوے، داڑھی منا ٹکر جاوے، مچھا منی کھڑا ہوئے تے وہ ٹکرے تے وہ سگوں لا چھڈدی وہ آندی ہے ساڈی جنس دا۔ نبی پاک نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جڑی کسی قوم نال مشابہت کرے انہاں دے وچوں ہے۔ جڑا رن اے منہ تے داڑھی چھلدا ہے اے رن نال کردا مشابہت، رن نال مشابہت کیتی تے اے بن گیا انہاں دی قوم وچوں، تے انہاں دی قوم وچوں جڑا ہوئے اندے تو رن کادے واسطے پردے کرے؟ او جھلیا تو سونے نبی دی سنت اپنا کے ویخ، تو پھر بن جائے گا پورا مرد۔ جدو پورا مرد بنے گا عورتاں تیرے تو شرماون گیا، ہاں تیرے تو پردے کرن گیا، تے مرد اصل وہی ہوندا ہے جدے تو عورت پردہ کرے۔